یا پلنگا تے شمامڑ واسطے بھئی یہ شوقی گلو رکھا ہے لہذا یہ حرام ہے اللہ دے فرشتے اس گھاری چ نہیں آدے اتھا اے دیا کتا رکھا ونے ہاں مجبوری ہے مال یا کھیتی باڑی یا گھر دی رکھی یا شکار دا کاروبار بندہ کریں دے اور کتے نال شکار کریں دے ورنہ جائے دے اس دے علاوہ کتے دے رکھن دی کوئی صورت نہیں ہے یہ تے تو منجی دے دودھ پورا کتے بھی میں دے پوتر مرن کو ہلا کے اور کتا دودھ پیدا پائے بندہ چٹی ڈاڑی اللہ آپ دودھ نہیں پیا پیدا تو شرم آمانی چاہی دی کتا دی بھیڑ تے چٹی ڈاڑی لگیا کھڑے شرم آمانی چاہی دی یادا شادیاں اکھاں جیڑی میں کتے دیاں بھیڑا واسطے نہیں شادیاں اکھاں رب دے دیتے ہوئے قرآن واسطے آئے اور پھر انہاں لوگاں دی تڑپ لے کھوتے محبت لے اندلو سیچو ہی کے جانا امام احمد بن حنبل دے دروازے تے بغداد آیا اور علم پڑھنا آیا اور امام احمد بن حنبل تے پابندی آئی اس وجہ کو کہ امام نہ جمعہ پڑھا سکتا ہے نہ تقریر کر سکتا ہے نہ بالغ پڑھا سکتا ہے کیوں امام قرآن دی عزت دی حفاظت کرے گا اور پرلے قرآن دی عزت کے خلاف ہے امام کو کوڑے مرے دے رہ گئے امام فرمائے میں کو کوڑے مرے دے پہو اور ایک کوڑا اتنا ظلم دا لگ رہا کہ اگر ہاتھی دی کانٹے مارے نہ تو ہاتھی زمین اچ بہ ویندا اتنا ڈاٹھا کوڑا ہوندا لیکن امام کانٹے جھل کے آدھا جان لگی ویسی لیکن قرآن دی عزت میں حفاظت کرے دا رہے سالے کو تو قرآن دی کوئی جنابی توہین کرے تا دن یہ مولویوں کے کام تو سب پیپسی کولا پیتی ہو ڈرامے لکھی ہو باقی جڑے نے ایک مولوی شودا دا کام ہے چلو ٹھیک ہے چنگا کام ہے مولوی دا قرآن دی عزت بولے دے نو قرآن دی عزت حفاظت کرے فرمایا اگے سنو امام دے دروازے تے آ کھڑا میں پڑھانا آیا امام سے فرمائے میں پڑھانا سندہ میں روتے پابندی تے کوئی نہ پھر سے نہ جنسیاں اس نے آکا حضور میں کو تدہ نہ پیش نہ جائے ملے میں طالب علم پڑھ کے آسا کتابوں میں دے ہتھیں شرط ٹوپی پٹکا میں تھوڑے بوئے تے پانا سا سہری کالے میں کو نہ پیش چلو میں طالب علمی آلہ روح گھن کے ہی نہ آدھا میں پھٹے پرانے کپڑے چاہ کے ہتھیں پنڑ آلہ کھاسا چاچینا میں گلیاں دے بیچ ہوکا دے سا پنڑ دا کوئی لوگ میں نو دانا اٹھا پیسہ دے سے جائے ملے تھوڑے دروازے دے آسا اصلی میں پنڑا دنیا دا دہان ہے میں دہان نبی دی حدیث دا مکتا لوگ سمجھے سن بھی خیرات وطا پنڈا ہے میں تیلے اوے دے آسا تو اٹھا دانا نہ دے میں تو میں کو روزانہ دی نبی دی ایک حدیث سنا دے میں بس میں دی زندگی گزر گئے او جنا پنڑ دے روپی پڑھتا رہا اور امام بکی بن مخلد رضی اللہ تعالیٰ عنہ وقت امام ہی کے نکلا امام دے دروازے تو بھامے جو پنڑا روپ بنائے لیکن نبی دی شریعتوں میں حاصل کریں در آئے لہذا یسالونہ کا ایک سوال دی نوعیت یہ ہوتی ہے کہ ابو شریع مسئلہ بیان کرنا ہوئے کوئی آدھر سوال ایک سوال ہوتا ہے کہ دی اگلا جو ہے نوعیت اس نے منگان آلی ایک کاشے منگتا پہ اللہ پاک وہ ہیں چیزہ یار کو عطا کہ یسالونہ کا اے میرے محبوب اگر تھاری امت کوئی شریع مسئلہ پوچھے اے میرے محمد دی ذات کو سانا کو نفراد سا دکھائے اور ہون کونا ملا کو پوچھو چاہے نبی دے علم تے درکڑی لائی ہے نبی پاک کو جو ایک بندہ پوچھتا پہ میں حلالیاں یا حرامیاں یہ راز تو یا ماں جان دیا یا خدا جان دا صدقے نبی دے علم تو دھیما جے کو باپ دی پتہ ہے کہ حلالی ہے یا حرام دا ہے ایک بندے پوچھے میں جہنمیاں یا جنتیاں یہ تو معاشر دے میدان کو باتیاں گال ہی نہ مولی شاید لیکن حضور متین نے جمائے کے فرمایا ہاں تو جنتی ہاں تو جہنمی فیصلے تک قیامت تو بات تھی مڑی لیکن یار کو اللہ علمی عطا کیتا ہے چڑی جنت دی خبر نہیں دے دے بلکہ مدینہ جمائے کے جینو چامن جنت دی ٹکٹ دے دے چاہ اللہ علمی دیتا ہے کہ اللہ محمد مصطفیٰ کو اختیار بھی عطا فرماتا چاہ اگر محبوب محمد سائل آخری شمارے اگر کوئی سوال کرے نا علمی ابو مسئلہ پوچھنے واسطے تو وہی بیان کر دی گئے اگر کوئی محمد سائلہ کوئی مگتا تھوڑے بوئے کے کاشے منگا ناوے محبوب کو کوئی خالی فلات انہار کو کوئی جھڑکائے نہیں کیوں جھڑکو تو تاں جو پیچھو خدانے کمی ہوئے تھا یادہ محبوب میں ملے میں خدا تھا کو کمی کاشے بھی نہیں دیتی تو سا امت نو کمی کینے دے شو یادہ محمد سائلہ فلات انہار انہاں دے منگن دی دیر کو محبوب تو سا جھولیاں بھر دیوائے فرمائیے یسالونہ کا اس وجہ کو نبی پاک دے غلاموں اللہ یہ ایمان والا نال وعدہ کیا کرے دے ہمیں ایمان والا مرد ہمیں ایمان والی عورت خالد بن ولید کے مقابلے جائیں ملے کراڑ آیا اس نے وعدہ پہلے کیوں کی تھا اس وجہ کو اس نے آکے خالد میں مسئلہ تو یہ پوچھ رہے ہیں جو آسمانہ تو قرآن نازل دیئے نال تلواریاں دی کہ چھڑا قرآن آدھے نال تلواریاں دی آسمانہ تو خدا بھیجے دے
مسئلہ تو پوچھنے اے لیکن میں پہلے ان کیوں آکھے جو وعدہ کر جو آکھے کئی گال ہے کیوں اس وجہ کول کہ سب پتہ ہے خالد دی تلوار واہ بنجے تو چک دی نہیں خالد دا بار نہیں چکدا اگلی گال ہے کہ میں نے یہی پتہ ہے تو ہے ایمان آلا جائے میرے تائیں وعدہ کی نا کئی گال نہ آکھا کچھ مسئلہ تو ہون میں پتہ لگی ہونی دی گردن تک کٹی سکتی اپنے وعدے خلافی نہیں کر سکتی یہ ایمان آلہ دا وعدہ یہ دے بارے قرآن پاک آدھا پہ قانا وعدہو مسئولہ دلہ نہیں کرائے وعدہ پورا کرائے ان اس مقام دوتے قرآن پاک ایمان والا دی شان کیا دا سہد ہے اور قرآن پاک کتنے مقام تے ایمان والا نال جنت دا تعلق جوڑے اس وجہ کل نبی پاک علیہ السلام دے امت ابے دی شان ہے جب عام مسلمان وقتے آ ڈرے کہ وہ مشرک عورت نال ایمان والا مرد نکاح نہ کرے ایمان والی عورت کراڑ مرد نال شادی نہ کرے جب قرآن منع بھی کریں دے ہن خود سوچو جب تیرے میرے واسطے آ ڈرے تو کیا نبی پاک جہاں دے وطن پاک جو دنیا تے آئے اللہ انہوں کی ایمان دی دولت کونا عطا فرمائیو سی یادا یہ قرآن دی آیت نسیں دیئے انما المشرکون نجس مشرک پلیت محمد غلام پاک یادا اللہ مشرک نو پلیت نہ دھپے اور ہن معاذ اللہ در دہانی جیگا لاوے کہ نبی پاک دے امتی ابا مسلمان ہیں یا مشرک ہیں تو پھر ہوش دے ناکھن گھرنے پہنچن اس وجہ کل کہ مشرک پلیت ہے اور محمد مصطفیٰ دی ذات کو اللہ مشرکان دے پیٹی جو نہیں رکھا اللہ ایمان اللہ دے پیٹی جو رکھے یہ تو قرآن ہے آگے حدیث سڑو اللہ اکبر کبیران نبی دے غلام و رب دا قرآن اللہ فرمائے دے وَلَعْبُدٌ مُؤْمِنٌ خَيْرٌ مِّن مُشْرِكٍ وَلَوْ أَعْجَبَكُمْ أُولَئِكَ يَدْعُونَ إِلَى النَّارِ وَاللَّهُ يَدْعُو إِلَى الْجَنَّةِ وَالْمَغْفِرَةِ بِإِذْنِهِ وَيُبَيِّنُ آيَاتِهِ لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَذَكَّرُونَ اللہ کا قرآن ایمان والا دی شان بیان کیا کریں دے فرمایا ایمان والا مرد مشرک عورت نال نکاح نہ کرے ایمان والی عورت مشرک مرد نال نکاح نہ کرے کیوں فرمائے اس وجہ کل مشرک دا کام میں جہنم والے پاسے گھر کے وجنا ایمان والے دا کام میں جنت والے پاسے گھر کے آونا اس وجہ کل ایمان والے دے نال نکاح کرے سنائے نبی دے دیوانے ہو اللہ دا قرآن دے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة اللہ دا قرآن دے جڑے چنگے عمال بھامے ہوئے مرد تو بھامے ہوئے عورت شرط ہے جو ایمان والے ہوئے اللہ پاکیدہ زندگیاں تا فرما دیندہ ہے او نبی دے دیوانے ہو اتھو پتہ لگتا ہے رب دا قرآن دے مشرک پلیت ایمان والا پلیت نہیں ہے ایمان والے دی وکھری شان ہے او نبی دے دیوانا ہون کری عقیدہ معاذ اللہ جو نبی پاک دے والدین ایمان والے نائن نبی دا ابا ایمان والا ناؤ نبی دی امہ ایمان والی نائی شرم آنی چاہی دیئے اللہ دی قسمیں اللہ دے پاک پیغمبر دی امہ او بھی ایمان والی آئی مجھے محمد باپی ڈاڑھا ایمان والا آئی حدیث پاک کیجئے نبی پاک فرمایا اللہ نے میرے واسطے تو گالی پسند نہیں کی دیا آدھن یا رسول اللہ کیڑیاں فرمایا ہی گالے کہ جڑے میں رشتے کی دن او جنتی نومن ان نہیں ہو سکتا دو جمع بلائے جنوں میں رشتے کی دن او بھی جنتی جڑے رشتے کی دن او بھی جنتی او نبی دا غلامہ جڑے نبی دے گھر رشتے آمن آقا فرمائے سوائے جنتیاں دے اللہ میرا رشتہ کی تھائینے کی ناؤ یہ سوائے جنتیاں دے میں محمدیاں دھیاں دا رشتہ بھی کی تھائی نہیں ہویا پتہ لگا نبی دیاں گھر والیاں جنتی محمد پاک دے تریہ جماعت رہی جنتی ان کو یا کہ میاں نبی دی ہک دھی آئی لئی نبی دی ہک دھی نبی دیاں چار دھی آئے ہک دانا
زینب دوجی دا نام کلثوم تیجی دا نام حضرت رقیہ چوتھی دا نام حضرت زہرا فاطمہ الزہرا ایک نبی دی دھی ابو لہب دے گھر آئی دو نبی دی دھیاں عثمان غنی دے گھر آئیں ایک نبی دی دی حضرت مولا علی شیر خدا دے گھر آ پتہ لگا نبی دے تریہ جماعت رہی جنتی میرے محمد کریم دیا گھر والی جنتی سنو اے نبی دے دیوانے ہو اما ایسا باق رو دیا بیٹھی نیر پیما دن حضرت عبداللہ ابن عباس دن اما کیوں رونی فرمایا میں رو دیا خدا دے خوف جا کے حضرت عبداللہ ابن عباس آکھن لگے اما اللہ ہی نہیں پسند نہیں کرے دا جو اپنے یار واسطے سوائے جنتیاں دے کوئی جہنمی رشتہ بولے فرمایا اللہ یہ گال پسند نہیں کرے دا جو نبی دے گھر جہنم دی چنگاری بھیجے اللہ کیا مادے تھیا عبداللہ ابن عباس دن اما تو محمد دی بیوی تے جنتی ہے تو بیٹھی وحیمی او نبی دا دیوانا یعنی ویلے اللہ نبی دے نکاح دے اندر کافرہ نہیں آما دے دا اللہ نبی دے نور کو کافرہ دے پیٹ کی میں رکھ سکتا ہے فرمایا نہیں نہیں نبی دی اما قلبی ایمان والیا محمد کریم دی اما اجوی ایمان والین اس وجہ خدا کا کریم نے فرمایا اتنا کنڈن دے اندر میں محمد دا نور آیا او بھی پاک آئیں یہ پیڑ دے اندر میں دا نوریا او پیڑ بھی پاک آئیں سنو حدیث پاک آدم دے پتر شیش آئیں شیر دے پتر یانس آئیں یانس دے کنان آئیں کنان دے ملائیل آئیں ملائیل دے بیارت دے ادریس دے متبشر آئیں وطل مدنے کنام وطلو وسام وشال والا بے ورداد دے وطاروخ ونخور و ابراہیم و اسماعیل و قدار و عمال محمد و ثابت و لوحیسا دے علی حسن دعاوت آوت ووا عدنان و عدنان تو بعد موید تو بعد نظار تو بعد مالک تو بعد فہر تو بعد غالب تو بعد مرہ تو بعد کلاب تو بعد کسائی تو بعد عبد مناف دے پترائن حاشم دے پترائن عبد المطلب دے پتر ہیں عبداللہ دے پتر ہیں محمد رسول اللہ فرمایا جڑیاں کنڈاں دے اندر میں محمد نوری او کنڈیں پاک آئیں جڑے پیڑ دے اندر میں نوری او پیٹ ہی پاک آئیں سنو نبی دے دیوانے ہو اما فرمے دیئے انہو خارج منی نور اے لوگوں جدا میرا پتر جمائے میرا پتر دنیا تے آئے کہیں دی ماں پیا دیئے تیرے میرے نبی دی ماں پیا دیئے جدا میرا پتر دنیا تے آئے فرمایا اللہ دی قسم میں کوئی میں لگائے یہ میں نور میرے پیٹ جو خارج تھی آیا میرے پیٹ جو نور نکلا ہوئے اور سمجھن گالی گالے بندہ ہوئے مولی صاحب ہوئے ماں دے پیٹی اچھا اجے جمع نہیں ابا لگا ونجے بے ملک موبائل دا دور بھی نہ ہوئے ایک جدید دور بھی نہ ہوئے ابا بلے 15 سال بعد تے مولی صاحب پڑھ کے داڑھی رکھا کے دروازے دے کھڑا ہوئے ابا ہوا میں اندروں کھڑا ہوئے مولی صاحب تے مولی صاحب آکے کون تھی لیں واکے میں دا گھارے میں دا پیواں انڈا سا مولی صاحب منیشی یا نہیں کوئی نہ منیشی وہ دے میں دا ڈٹھوئی کوئی نہیں بھامیں اکل دا تھوڑے تے بھامیں انہیں مذاق کھڑا کریں دے ماں کو آواز دیں دے آدھے اممہ ایک جوان آیا کھڑے دروازے تے اندرہ منا چاندہ میں نام دیں دا اے میں دا گھارے او آدھے جو میں تیرا پیواں اما تو دسا میں دا حقیقی پیوے یا مذاقے انہی کے دفعہ ماکسیو بچنا تو میں دے پیٹی چاہیں تیرا بابا بہر گیا 15-16 سال بعد آیا کھڑے میں نے بچڑا ہے تیرا حقیقی پیوے اور میں تھوڑے کل بوئیداں وہ بچڑا جیڑے حلالی اپنے دے قدمہ دے ڈھاسی یا کوئی نہ ڈھاسی ڈھائے ویسی ایک دفعہ ماں کھائے تیرا پیوے
جھک گئے پیو دے قدماتے شرم آنی چاہیے تیری میری ماں آنکھے جو تیرا پیوے تو جھک گئے تے محمد دی ماں کھڑی آدھی ہے میرا پتر نورے میرا پتر نورے اپنی ماں دے آنکھے منے نئے تے محمد دی ماں دا کھنے منے دا اے سنی دا کی دائے یڑا دے اماں تیری عزت کو لکھا سلام اسا منی کھنے تیرا بیٹا قلبی نورا تے محمد دی رات تجوی نورے